جی، اسیں موجود آں جہلم دی من تے۔ اسیں پتن ٹپیا چیلیانوالے دا، جانا نور پور ہے۔ ایدھوں لنگھدے اس واسطے آئے نا، ایدھوں ماہر ریاض سیال دی یاد تازہ ہو جاندی ہے۔ ماہر ریاض دا مصرع جیہڑا ہے نا کہ من جہلم دی سریوں دی جھومر ہے، ریاض میری کمزوری۔ ایہہ سریوں دی تے آہ جیہڑی لئی کانے جہلم دے من دے اتے، ایہہ ویکھ کے نا اوہ مصرع واقعی یاد ہوندا ہے تے مصرعے دی سمجھ وی آ جاندی ہے بھئی ایندا مطلب کی ہے۔ ماہر الطاف، استاد لطیف ساڈے نال نیں۔ ماہر الطاف نوں گزارش ہے کہ ماہر ریاض دا اک شعر جیہڑا ہے نا، اوہ اس موقع تے جہلم دے من تے، ایہو ساڈے نوں فاتحہ وی ہے جناب ماہر ریاض دا۔ جی۔ ماہر صاحب دا اک بڑا پرانا شعر ہے کہ محبوب دے صدقے پالن ہارا، میتھے اتنا کرم کما اے۔ واہ۔ جیہڑے گزرے ڈنگ اوہدی محفل وچ، ہک وار چا مڑ لوٹ آ اے۔ واہ، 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 واہ۔ انجے وانگ ہووے حلقہ باہیں دا، اوہو شہر ہووے، اوہا جا اے۔ واہ۔ ہووے سر ٹھگ باز دے زانواں تے، مک ونجن ریاض دے ساہ۔ واہ، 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 واہ۔ آ پروں بیڑیاں وکھاؤ جی۔ ایہہ کتے جاؤ بیڑیاں؟